واہ جی واہ۔ تئیں کہہ لئے سی لجپالیاں دے، سانوں دتے گئے درس وفا دے۔ کیوں؟ ہائے حافظ سچیاں سوچاں دے پابند آں خانہ دے۔ جیو۔ تے گھاٹے وادھیاں نال ملازم تلدے، کسے مخلص بشر بنا دے۔ ابابیل مریندن ہاتھیاں نوں جداں پوندن قہر خدا۔ خدا دے۔ بہت اچھے، بہت اچھے ملازم حسین۔ سلامت رہو۔ زندگی دراز۔ آباد رہو۔ اسے طرح اک ہور، ایہہ نہیں سمجھنا کہ دو دو دوہڑے سنا رہیا، صرف تہانوں جگاون واسطے میں سنا رہیا کہ ڈرائیور ہی جیہڑا اپنا مٹھا ہووے تے گڈی پچھے چھکڑے کینوں ٹورنا ہے۔ اس واسطے کر کے میں آون والے شہر نوں وی تھوڑا جیہا گرم کرینا۔ اس واسطے کر کے شعر جناب عمران راجہ پڑھ رہیا ڈبل بحر دے وچ۔ توں ہتھ کیتے، میں وی ہتھ کیتے۔ ہاں۔ ڈبل بحر۔ توں ہتھ کیتے، میں وی ہتھ کیتے، توں ہتھ چھکوائے، میں چپ کیتی۔ جیو۔ توں پیر ودھائے، میں تے ظلم کمائے، نالے غیر ہسائے، میں چپ کیتی۔ بہت اچھے۔ توں سر منگیا، میں نہ سنگھیا۔ ہاں، ہاں۔ توں سر منگیا، میں نہ سنگھیا۔ توں ہتھ لگوائے، میں چپ کیتی۔ واہ واہ۔ ملازم دی چپ توں سجن دی چپ، چپ امن ونجائے، میں چپ کیتی۔ ہاں، زندہ باد۔ سلامت رہو، آباد رہو۔ ہر بار مجھے زخم جدائی نہ دیا کر۔ ہائے ہائے۔ ہر بار مجھے زخم جدائی نہ دیا کر۔ شاہ جی، تو اگر میرا نہیں تو دکھائی نہ دیا کر۔ دکھائی نہ دیا کر۔ کیا بات۔ ہر بار مجھے زخم جدائی نہ دیا کر، تو اگر میرا نہیں تو دکھائی نہ دیا کر۔ کیویں کہ سچ جھوٹ تیری آنکھ سے ہو جاتا ہے ظاہر۔ آہا، آہا۔ سلامت رہو، پنجابی نالوں زیادہ سمجھ گئے۔ سچ جھوٹ تیری آنکھ سے ہو جاتا ہے ظاہر، قسمیں نہ اٹھا، اتنی صفائی نہ دیا کر۔ ہاں، بہت اچھے، بہت۔ سچ جھوٹ تیری آنکھ سے ہو جاتا ہے ظاہر، قسمیں نہ اٹھا، اتنی صفائی نہ دیا کر۔ ہمیں معلوم ہے کہ تو مجھ سے رہتا ہے گریزاں۔ ہاں۔ ہمیں معلوم ہے کہ تو مجھ سے رہتا ہے گریزاں، پاس آ کے محبت کی دہائی نہ دیا کر۔ بہت اچھے، بہت اچھے۔ پاس آ کے محبت کی دہائی نہ دیا کر۔ اگے شعر تے توجہ کرنی ہے، غزل تو لمبی ہے لیکن میں صرف ایک شعر ختم کر رہا ہوں۔ پاس آ کے محبت کی دہائی نہ دیا کر، اڑ جائیں تو لوٹ کر واپس نہیں آتے۔ ہاں۔ اڑ جائیں تو لوٹ کر واپس نہیں آتے، ہر بار پرندوں کو رہائی نہ دیا کر۔ بہت اچھے، بہت اچھے۔ مہربانی، مہربانی جاوید صاحب۔ اڑ جائیں تو لوٹ کے واپس نہیں آتے، ہر بار پرندوں کو رہائی نہ دیا کر۔ کیوں کہ قفس میں رہتے رہتے ہو گئی صیاد سے الفت۔ واہ واہ۔ وہ میری توجہ کرنی۔ قفس میں رہتے رہتے ہو گئی صیاد سے الفت، میں خود ہی نوچ لیتی ہوں میرے جب پر نکلتے۔ واہ۔ الفتوں کے، چاہتوں کے وہ یارانے نہ رہے، ساتھ چھوڑا میرے اپنوں نے، بیگانے نہ رہے۔ اب کسی سے کیا ملازم، کس سے ہم شکوہ کریں، ہم نے جو باہم گزارے وہ زمانے نہ رہے۔ واہ واہ۔ سلامت رہو، آباد رہو۔ بڑی مہربانی۔ اوہ میں پنجابی دا شعر پڑھ کے تے اگلے شاعر نوں دعوت سخن دینا۔ شعر پھر پیش کر رہیا کہ جیہڑا انشاءاللہ اگے سنیا ہے تے مینوں بار بار اوہدی فرمائش ہو رہی آہی کہ زندگی وچ ہکے واری پیار ہوندا ہے، تینوں کیتا ہے کردیاں راہنا۔ راہنا ہے۔ زندگی وچ ہکے واری پیار ہوندا ہے، تینوں کیتا ہے کردیاں راہنا ہے۔ جیویں حاکم تے محکوم ہوندن تیتھوں انج میں ڈردیاں راہنا ہے۔ واہ واہ۔ تے مینوں دکھ دیسیں بھاویں سکھ دیسیں، او تیری ہر گل جردیاں راہنا ہے۔ ہے جتنی عمر ملازم دی، تیری ذات تے مردیاں راہنا ہے۔ واہ واہ ملازم حسین، واہ۔ تو دوستو اور بزرگو، میرے بھائیو، جیہڑی ہستی نوں میں دعوت سخن دے رہیا، نوجوان لکھاری، ایہہ دوہڑا جی۔ دوبارہ جی۔ زندگی وچ ہکے واری پیار ہوندا ہے۔ بار بار تاں نہیں ہوندا۔ سلامت رہو۔ زندگی وچ ہکے واری پیار ہوندا ہے، تینوں کیتا کردیاں راہنا ہے۔ ہاں۔ جیویں حاکم تے محکوم ہوندن تیتھوں انج میں ڈردیاں راہنا ہے۔ جیو۔ مینوں دکھ دیسیں بھاویں سکھ دیسیں، تیری ہر گل جردیاں راہنا ہے۔ ہے جتنی عمر ملازم دی، تیری ذات تے مردیاں راہنا ہے۔ ہے ٹھیک اکھان سیانیاں دا، جیہڑے گجدن وسدے کوئی نہیں۔ ہاں۔ واہ جی واہ۔ گل اوہ نثری تے ہوندی پئی ہے کہ ہے ٹھیک اکھان سیانیاں دا، جیہڑے گجدن وسدے کوئی نہیں۔ جیہڑے گجدن وسدے کوئی نہیں، دشمن جدوں وار کریندے ہن، دشمن نوں دسدے کوئی نہیں۔ جیو۔ تے پکھو پھسدن چوگ دی لالچ تے، ایویں بالکل پھسدے کوئی نہیں۔ او جیہڑے نسلی ہوون پڑ وچ مردن، کنڈ کر کے نسدے کوئی نہیں۔ بہت اچھے۔ جیہڑے نسلی ہوون پڑ وچ مردن، کنڈ کر کے نسدے کوئی نہیں۔ تے ہک ہور شعر تہاڈے ٹیسٹ واسطے کہ اک بندہ کسے نوں جدا کردا ہے نا، اوہدی غریبی سمجھ کے، اوہدی مجبوری سمجھ کے، اوہدی کمزوری سمجھ کے اوہنوں دور کردا ہے نا، تے او بندہ آہدا ہے کہ ایہہ نہ ہویا تاں مڑ کی ہوسی؟ جیو، جیو۔ جے میں تیرے قابل نہیں ہاں تاں کی ہوسی؟ اوہنوں سوال کیتا ہے۔ توجہ کرنی ہے کہ میں دم دا دم اوندا 101۔ آہا، آہا۔ توجہ کرے اشعر جی، میں قسم خدا دی 0 میٹر دوہڑے والی اس پاسے گئے نہیں، پر جیہڑے سوئندا انہاں وچ۔ میں دم دا دم اوندا 101، بیلی بانہہ ہوسی تاں کی ہوسی؟ جیو۔ توجہ، کی ہوسی؟ بیلی بانہہ ہوسی تاں کی ہوسی؟ اوندا چرچا کل چودھار دے وچ ہر تھاں ہوسی تاں کی ہوسی؟ کی ہوسی؟ اوندا چرچا کل چودھار دے وچ ہر تھاں ہوسی تاں کی ہوسی؟ نالے سر تے سنگت دی، نالے سر تے سنگت دے موسم دی۔ ہاں۔ نالے سر تے سنگت دے موسم دی نگھی چھاں ہوسی تاں کی ہوسی؟ او میرے ورگا ملازم گیم دے وچ نہ ہوسی تاں کی ہوسی؟ کی ہوسی؟ واہ جی، واہ جی واہ۔ تیرے وانگوں بخت دی ٹھاٹھ نہ سہی، پر ظرف توں خالی ہائے نہیں۔ جیہڑے وسدا چمن اجاڑ دیون، اسی ایہو جیہے مالی ہائے نہیں۔ واہ واہ۔ جیہڑے وسدا چمن اجاڑ دیون، اسی ایہو جیہے مالی ہائے نہیں۔ تے ساڈا در در پننا فطرت نوں۔ آہا، آہا۔ ساڈا در در پننا فطرت نوں، او نالے عام سوالی ہائے نہیں۔ او اتوں ہور تے وچوں ہور ملازم، تیرے وانگ بنگالی ہائے نہیں۔ ہاں، بہت اچھے جی۔ سلامت رہو، آباد رہو۔ مہربانی محترم محمد عمران صاحب۔ کئی فیر تے مارن دکھ نہیں لگدا۔ جی، جی۔ کئی فیر تے مارن، ٹھکو صاحب، دکھ نہیں لگدا۔ کسے بشر دی گل دا پھٹ ہوندا ہے۔ ہاں، ہاں۔ اوہ پرے وچ ڈھیر بلیندا ہے، جیہڑا اصلی چوڑ چپٹ ہوندا ہے۔ جیو۔ اوہ پرے وچ ڈھیر بلیندا ہے، جیہڑا اصلی چوڑ چپٹ ہوندا ہے۔ تے جیندے جسم وچ خون حلالی نہیں، وفادار ملازم گھٹ ہوندا ہے۔ جیندے جسم وچ خون حلالی نہیں، وفادار ملازم گھٹ ہوندا ہے۔ او وی بھج کے یارو گل کر لیندا ہے، جیہڑا آپ جہان دا لٹ ہوندا ہے۔ واہ جی واہ۔ ہائے راٹھ راوی دی دھرتی دے، بھل کائی نہیں سارے جگ نوں۔ جتھے بن جاوے مسئلہ غیرت دا، اسی ہتھ پا لینے آگ نوں۔ واہ۔ کیویں؟ جیویں احمد خان ملازم دسیا۔ خان احمد خان کھرل، جنہاں نے انگریزاں نال متھا لایا۔ جیویں احمد خان ملازم دسیا ہے، انگریز جے ظالم ٹھگ نوں، اسی سر دا صرفہ نہیں کردے، پر ڈھہن نہیں دیندے پگ۔ پگ نوں۔ واہ جی واہ، واہ۔ اور تھوڑا جیہا میرا رستہ آسان کیتا محترم اسرار صاحب نے کہ سسی ریگستان دے ٹبیاں تے پنوں پنوں دے وین الاوے نظر نہ آوے۔ واہ جی واہ۔ اسرار بھائی، سسی ریگستان دے ٹبیاں تے پنوں پنوں دے وین الاوے نظر نہ آوے۔ ہک ہاڑ دی دھپ دی ریت قلم ڈھڈھ بالکل نہ گھبراوے، صبر کماوے۔ تے کھرے ویکھ ملازم اٹھاں دے، بیٹھی چم اکھیاں تے لاوے، شکر بجاوے۔ اوہنوں مرشد کر تسلیم لواں، جیہڑا اچا خان ملاوے، طرح چکاوے۔ واہ جی واہ، بہت اچھا۔ سلامت رہو، آباد رہو۔ دوستو، ہر شاعر نے بہت لما چوڑا کلام سسی دا لکھیا۔ چار فقریاں دے وچ ویکھنا تسی، توجہ کرنی ہے چوں فقریاں دے وچ۔ راتی جمی سسی لڑھ پئی دھمی۔ واہ واہ۔ واہ۔ جناب، بابا ظفر صاحب، چواں فقریاں دے وچ سب کچھ مکمل ہو گیا۔ جنی لمبی لکھ لو، لکھ لو، لیکن تجربہ اپنی اپنی سوچ ہے۔ راتی جمی سسی لڑھ پئی دھمی، نہیں واقف او دریا دی اجڑ گیاں دی۔ لاوارث سمجھ کے لوڑھ دی دھن اے شہزادی، وقت دے شاہ دی اجڑ گیاں دی۔ توجہ، تے پلی آن کے گھر وچ دھوبیاں دے۔ جیو، جیو۔ پلی آن کے گھر وچ دھوبیاں دے، ہاسوں دل وچ تانگھ خاناں دی اجڑ گیاں دی۔ نہ کیچ ملازم اپر سنگی کیتے دفن چا ریت تھلاں دی اجڑ گیاں۔ واہ۔